اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین امام جعفر صادق علیہ السلام دعائے عہد دی فضیلت عظمت اور انہاں دے انعامات دی طرف مومنین مومنات کو متوجہ کرنا چاہن۔ اے دعائے عہد ایک عہد نامہ ہے۔ اگر کوئی شخص اس عہد نامے کو قربتاً اللہ دی نیت نال لگاتار 40 دن چ پڑھے، صبح دی نماز تو بعد باوضو ہوئے، قبلہ دی طرف منہ ہوئے، تو تیرا میرا آقا فرمیندے خالق اکبر اے 40 دن دعائے عہد قربتاً اللہ دی نیت نال پڑھنا لے شخص کو سارے قائم آل محمد دے اوان و انصار دے وچوں شمار فرمیسی۔ اگر اے اس اپنے مولا اور آقا دے ظہور کل پہلے مر گیا تو او خالق بزرگ و برتر ایکو زندہ کرے سی اور 12ویں آقا دے انصارین دے وچوں شمار فرمیسی۔ اور یہ جڑے او کلمات یا لفظ ادا کیتے ہیں وہ ایک ایک لفظ اور کلمہ دے عوض اللہ دے نام ہے اعمال 1000 نیکیاں اور حسنات عطا فرمیسی اور 1000 اللہ دے نام اعمال دے وچوں گناہاں کو مٹا دے سی۔ خالق اکبر ساکو اے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔